اچانک پیغام آ گیا، ماں جی نے کال کیتی، کہن لگی بئی مہمان آئے۔ بیٹھے اسیں دونے جنے، دیکھ لو۔ ساڈے گھر دے سامنے کھلوتا اے جی، گھوڑا گاڑی کہہ لو۔ آپ جو ہے 60-70 ڈالر ڈیلی کے ارننگ کر سکتے ہیں۔ جی کھانا جے دیکھیں تیار ہو گیا اے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں۔ تو جی ماشاءاللہ میں جی ماں جی دے گھر اور بھائی آئے ہوئے سی، مینوں پتا چلیا سی، ماں جی دسیا سی کہ مہمان آئے نیں۔ میں کہیا چلو میں مل کے آنی آں بھائی نوں۔ ماشاءاللہ ایہناں دے وی چینل ہے، یوٹیوبر نیں، اور باقی جیہڑی گل بات ہے بھائی تہانوں اپنی زبانی دسن گے۔ جی السلام علیکم ویورز، کیا حال ہے جی؟ خیریت سے؟ سب ٹھیک ہے، خیر خیریت ہے۔ میرا چینل ہے جی یوٹیوب پہ کرپٹو لرننگ ود فیصل کے نام سے، تو اس کی میں ویڈیو دے دوں گا باجی کو، تو یہ ساتھ لگا دیں گی۔ یہ پرافٹ آپ دیکھ سکتے ہیں، یہ آپ اس کی پوری ڈیٹیل ہے اس کے اندر، ڈے بائی ڈے اس میں جو ہے منی، اس میں جو میں نے ٹریڈ کی ہے اس کے اندر اس کو پرافٹ اور لاس اس کے اندر مینشن ہے، ٹھیک ہے جی۔ انشاءاللہ جن دوستوں نے سیکھنا ہو، کانٹیکٹ کر سکتے ہیں مجھ سے۔ کانٹیکٹ نمبر بھی دے دوں گا ان کو میں، کانٹیکٹ نمبر شیئر کر دوں گا، تو یہ باجی آپ کو بتا دے گی۔ ویسے میں بتا دیتا ہوں آپ کو، 03023874919۔ تو جو دوست سیکھنا چاہیں وہ آ سکتے ہیں، موسٹ welcome. انشاءاللہ 60 سے 70 ڈالر جو ہے ایک اس کے اندر، یعنی کہ 15 سے 20 منٹ کے اندر اگر آپ نے سیکھنا ہے پراپر طریقے سے، انشاءاللہ میں سکھاؤں گا آپ کو جو بھی ہوگا، یعنی بیسک سے ایڈوانس تک میں آپ کو خود سکھاؤں گا۔ اس میں آپ جو ہے 60-70 ڈالر ڈیلی کے ارننگ کر سکتے ہیں اس میں۔ تو میرا ایک، یعنی ایک وہ ہے، فوکس ہے میرا اس طرف کہ لوگ سیکھیں، آئیں ہماری طرف، اور جو بے روزگاری ہے ہمارے ملک میں یہ ختم ہو جائے، تاکہ لوگ خود کفیل ہوں اور خود کما کے اپنا گھر کا جو سسٹم ہے، فائنانشلی خود گھر کو سپورٹ کریں۔ Thank you. ماشاءاللہ جی، سانوں ایہنیاں چیزاں دا نہیں پتا ہے کہ بھائی ملے آں اور مزید پتا لگ گیا ہے، اور جیہڑیاں چیزاں نہیں پتا اوہ سکھ لاں گے۔ اس طرح ہی نا اک بھین بھرا دوسرے بھین بھرا نوں ملدا ہے اور پتا چلدا ہے۔ یہ پرافٹ آپ دیکھ سکتے ہیں، یہ آپ اس کی پوری ڈیٹیل ہے اس کے اندر، ڈے بائی ڈے اس میں جو ہے منی، اس میں جو میں نے ٹریڈ کی ہے اس کے اندر اس کو پرافٹ اور لاس اس کے اندر مینشن ہے، ٹھیک ہے جی۔ ماشاءاللہ جی، ماں جی بنان لگے نیں کھانا۔ اچانک پیغام آ گیا، ماں جی نے کال کیتی، کہن لگی بئی مہمان آئے نیں، بھتیجا آیا میرا، اور تسیں وی آ جاؤ۔ کافی ایتھوں دوروں آئے نیں، کوئی گھنٹہ ڈیڑھ دا ہے سفر اوہناں دا۔ اور ماشاءاللہ اوہناں دے چینل نیں، تے مینوں تے ایہناں دے چینل دا ناں بھل گیا، تہانوں فیر ایہہ کہ ڈسکرپشن چ لنک دے دیواں گی۔ اور کہہ رہے بئی آن لائن تسیں کم جیہنے وی سکھنا ہووے نا، سکھ سکدے۔ سانوں وی کہہ رہے بئی تسیں وی سکھ لوو۔ ہائے ہائے، مکھی کتھوں آ گئی؟ کہندے ایہدے وچ ایہہ آ بئی چلو بندہ گھر بیٹھ کے اور محنت کردا رہندا جی، ظاہر آ۔ چلو اوہناں دسیا سانوں، اوہناں دی مہربانی، بہت بہت شکریہ ایہناں دا۔ ایویں ہی نا بھین بھرا اک دوسرے نوں مل گل کے کہ جیہڑی چیز دا نہیں پتا ہوندا بندہ دس دیندا اے۔ تے چلو جی، کہندے نا کہ کسے غریب دا بھلا ہی اے۔ تے اللہ تعالیٰ اوہناں نوں ہور کامیاب کرے بھائی ہوناں نوں۔ اور جی ماں جی بنان لگے کھانا، اور جی دیکھدے کی بنان لگے نیں، اور کہن لگے ہن کھانا تسیں کھا کے جانا جی، کیونکہ اچانک دعوت آئی ہے جی۔ تو ماشاءاللہ جی ماں جی بنا رہے نیں فش، ایہہ دیکھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور ایہہ بیٹھے نیں میرے ماں جی میرے کول۔ ایہہ میری بیٹی بیٹھی ہے۔ ہاں جی۔ دیکھ لو ساڈے بھائیو۔ ہاں جی، ماں بیٹی بیٹھے اسیں دونے جنے، دیکھ لو۔ اللہ تعالیٰ ماں جی دی لمی زندگی کرے، آمین، تندرستی دے ایہناں نوں۔ اچھا، ایہناں نوں پہلے ایویں تیل چ فرائی کرو گے؟ مسالے تے پھر مسالے تیار کریں گے، پھر مسالے ڈالیں گے۔ صحیح۔ تو ماشاءاللہ جی، مچھی پہلے گھیو چ فرائی کر لئی ہے ماں جی نے۔ ہن بنا رہے نیں جی مسالہ۔ مسالہ پہلاں نا گرائنڈ کر لیا سی مشین چ، پیاز وغیرہ، اور ہن گھیو پا تا ہے، ہن مسالہ اچھی طرح بھجے گا۔ ایہدے نال ایہہ کہ مسالہ جیہڑا نا بہت اچھا بندا ہے، گرائنڈ کر دئیے نا پیاز وغیرہ، اور صحیح لگدے آ۔ اور یہ دیکھو مچھلی فرائی ہوئی ہے۔ ماشاءاللہ، یہ دیکھیں جی۔ جو بھی مہمان آئے، اس کو کہتی ہوں، پکاؤ، کھاؤ خود۔ ہاں، تو صحیح ہے، جو آئے پکائے کھا۔ آپ کی تو پہلے طبیعت صحیح نہیں ہے، جو مہمان آئے خود ہی بنائے اور خود ہی کھائے۔ تو ماشاءاللہ، لیکن ماں جی آپ ہی بنا رہے نیں، کہہ رہے کہ میں اپنے ہتھاں نال تہانوں بنا کے دیواں گی سالن مچھی دا۔ اور ایدھر بنا رہے نیں جی چاول۔ اور ٹماٹر وغیرہ وی پیسٹ جیہڑا پا تا اوہناں نے، ادرک، لہسن۔ جی ماشاءاللہ، ایدھر چاولاں دا پانی پا تا اے۔ ماشاءاللہ جی، ماں جی پا رہے ہن چاول۔ ایہہ دیکھو جی، پانی بوائل ہو چکیا سی اور ایدھر ماشاءاللہ جی، مچھی دا مصالحہ اچھی طرح بھج گیا اے، دہی وغیرہ ہر چیز مکس کر تی اے جی۔ اور ہن ایہدے وچ پان گے جی فش۔ ماشاءاللہ جی، فش پا دتی اے جی مصالحے چ۔ یہ دیکھیں، اک ہن دم لا دیواں گے اور دم دے وچ ہی ایہناں نے پک جانا اے۔ کچھ ویسے فرائی ہوئی پئی اے، کچھ نا دم چ ہی پک جانا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی کھانا یہ دیکھیں تیار ہو گیا ہے۔ یہ دیکھیں روٹی، سالن اور چاول، مچھی اور چاول۔ تے ایہہ بیٹھا جی ماشاءاللہ منیب، ادھر ماں جی اور چھوٹے بچے بیٹھے نیں۔ آ جائے جس بہن بھائی نے کھانا کھانا ہے۔ السلام علیکم، گڈ مارننگ سب بہن بھائیاں نوں، صبح بخیر۔ تو جی اسیں جا رہے ہاں سکول۔ یہ دیکھیں منیب ماشاءاللہ ہو گئے جی تیار، کیونکہ ایہہ ساڈا اے جی کل دا ولاگ، رات شام دے ٹائم سٹارٹ کیتا سی، ادھر ماں جی دے گھر گئے، جیویں میں دسیا کہ سانوں اچانک دعوت آ گئی اے جی، اور رات اسیں آئے لیٹ اور فیر گھر آ کے ولاگ نہیں بنایا، تھوڑا جیہا ادھر بنایا سی کچھ۔ میں کہیا جی ہن اپنے گھر دا اج بنانے آں اور ساڈی ویڈیو وی ہو جائے گی جی پوری۔ اور جا رہے ہاں جی اسیں سکول۔ چلو آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، دیر ہو گئی جی۔ ایتھوں تھوڑا جیہا نا دور پین لگ گیا گھر، اوتھوں وی تھوڑا نزدیک سی، ایتھوں ذرا ایہہ وی دو گلیاں ہے فاصلہ۔ اللہ جی، دعا ہو رہی اے سکول اور اسیں پہنچ چکے ہاں۔ یہ دیکھیں، ایہہ ساڈے گھر دے سامنے کھلوتا اے جی، گھوڑا گاڑی کہہ لو یا ٹانگا گھوڑا کہہ لو، کیونکہ اسیں ٹانگا گھوڑا ہی کہندے سی۔ یہ دیکھیں جی، گھر دے بالکل سامنے اے جی۔ یہ دیکھیں، گھاس کھا رہیا اے۔ اگر کسے نے جانا ہووے بھین بھرا نے، آ سکدا اے اور ٹانگے گھوڑے دی سواری کر لے جی۔ یہ دیکھیں جی۔ اور ایہہ ساڈے گھر دے نال ہی اے جی پلاٹ پاتھیاں والا، ایہہ ساڈا دروازہ۔ یہ دیکھیں، سانوں دور نہیں جانا پئے گا، اسیں لاگوں ہی پاتھیاں لے سکدے ہاں۔ یہ دیکھیں، ایہہ سارا پلاٹ چ پاتھیاں پتھیاں ہی ہیں۔ اور یہ دیکھیں جی، اور کتا وی آ رہیا جی۔ اور یہ بیٹھے جی پرندے۔ جی میں آ گئی ہن گھر، میں ہن بیٹھ گئی جی چارپائی تے۔ اور یہ دیکھیں جی باہر ٹانگا گھوڑا دیکھ کے نا تے بڑا یاد آیا جی بچپن۔ ظاہر اے جدوں کوئی دیر بعد چیز ویکھو، بچپن دا یاد آندا اے۔ اسیں جانا نا جدوں لاہور جاندے سی، اپنے میرے دادے ابو دے نا پیر و مرشد سی اوتھے اوہناں دے، اور ہر سال بعد میلے تے جائی دا سی۔ اور ایتھوں اسیں بہنا ٹانگے گھوڑے تے، فیر اگے جانا سی اڈے تے، فیر بس چ بہہ کے فیر اسیں لاہور جانا۔ اور اینے ٹانگے گھوڑے چلدے ہوندے سی نا کہ اودوں رکشے نہیں سی اینے ہوندے۔ ہن تے ختم ہی ہو گئے آ، کتے کتے ہی آ کوئی نظر آئے گا تے۔ تے میں بڑے عرصے بعد ایتھے دیکھیا اے سامنے، ساڈے نال دے ہمسائے آ، رات نوں گھوڑا اپنے گھر بنھ لیندے نیں اور فیر ایہہ کہ صبح باہر بنھ لیندے ہونے وی جدوں اوہناں نے جانا ہوئے گا اپنا کم کرن واسطے اور ایہنوں ٹانگے نال گھوڑے نال اپنا بنھ لین گے اور چلے جان گے، فیر شام نوں آن گے۔ چلو میں کہیا اگر کتے بندے نے جانا ہویا، کیونکہ چھوٹے ہوندے نے سواری کیتی ہوئی اے اور ویکھ کے دل کرن ڈیا کہ اسیں ٹانگے گھوڑے تے بہہ کے فیر کتے جائیے جی۔ تے ضرور جاواں گے جی۔ جدوں وی کتے نے جانا ہوندا ہیگا نا، اسیں جانا اے جی، اوتھوں ٹانگے گھوڑے تے بہواں گے، فلانی جگہ چل جاں گے، اوتھے چل جاں گے، کیونکہ ہور کوئی اینی سواری نہیں سی ہوندی، گڈیاں وی اودوں اینیاں نہیں سی ہوندیاں، کتے کسے کول موٹر سائیکل ہوندے سی، زیادہ سواری ایہہ ہوندی۔ جیویں جیویں رکشے آن لگ گئے، وقت گزرن لگ گیا اور رکشے چلان لگ گئے نیں، فیر ایہہ چیز وی ختم ہی ہو گئی۔ اجے وی ایہہ وی دیکھ لو ہیگے نیں۔ اور چلو ہن میں کردی ہاں جی گھر دا کم، کمرے دی صفائی وغیرہ، بسترے وغیرہ چکدے آں اور چائے پئی ہوئی گرم کردے آں اور چائے وی پیندے آں جی، کیونکہ میں اجے ناشتہ نہیں کیتا، بچیاں نوں کروا کے اور میں سکول چھوڑ آئی سی۔ او ماشاءاللہ جی، میں ہن دھوتا وڈا ڈرم، دھو کے لا تا جی سامنے۔ ایتھوں منگایا سارا کھلارا چکتا، اٹاں وغیرہ جی اوہ اودھر فٹ کر کے نا، اودھر رکھ دتی، تیزاب منگایا سی اور چنگی طرح دھو دتی اے۔ اور میں کہیا چھوٹے ڈرم نا ہن چک دینی آں، پانی ڈوہل کے ایہنوں کر دینے خالی، ایہنوں اک سائیڈ تے رکھ داں گے۔ اور ایتھوں میں کہیا جگہ دھو لینے آں۔ اور کافی جگہ بچ گئی اے۔ ایہہ کہ کپڑے سانوں باہر دھونے پینے۔ کمرہ نہیں پے جاؤگا ایتھے؟ پے جاؤگا۔ دو پے جانے، جنا وڈا جیہڑا۔ لیاواں فیر مستری مزدور؟ ہاں، لیاؤ۔ ایہہ ایہہ وی کھرا چھوٹا سی، اوہدے وچ ای فیر ہن ڈرمی رکھنی پئی، ایدھروں کوئی ترکیب نہیں سی آ رہی۔ ایتھے بندہ کپڑے دھو لیندا باہر۔ اللہ تعالیٰ مینوں جگہ دے دے، میں کمرے ای پا لاں گی، مینوں کوٹھیاں کاراں نہیں چاہیدیاں۔ اینا کو دے دے، اپنا مکان ہووے اور دو وقت دی روٹی جیہڑی اے نا، سوکھی بندہ کھا لوے۔ تے تیسرے ٹائم بھکھے رہنا وا؟ دو ٹائم رہے گا، تیسرے ٹائم اسیں وی رات تے کر لاں گے وچوں بچا کے۔ اوہ کہندا، میرے کول منگو۔ صحیح گل آ، بندہ دے کے مہنا مار دیندا اے، اوہ تے خدا اے، اوہ دے کے مہنا نہیں ماردا۔ ایسے واسطے اسیں سوہنے رب کول ای منگدے آں۔ ڈولو فیر پانی۔ ہاں جی، ڈولن لگی سی میں۔ کہ روڑھو؟ میں کہیا اینیاں ڈرمیاں کی کرنیاں بھائی، صحیح نہیں؟